بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جیویں کہ تسی سارے جاندے ہو، میں تہاڈا سوہنا تے پیارا بھرا اختر حمید اجوکا اج دے پنجابی ولاگ نال تساں بھراواں دی خدمت دے وچ حاضر ہاں۔ بھراواں، جتھے اس وقت میں کھلوتا نا تے میرے پچھے رکھ وی ہے نا، ایہہ ہے بھوانہ پیسرا روڈ۔ اس بھوانہ پیسرا روڈ تے دوواں سائیڈاں تے نا رکھ لگے ہوئے نیں۔ انہاں رکھاں دی آہندے ہن بھئی مبینہ طور تے نیلامی ہو چکی ہے۔ تسی وی سیانے ہو، تہانوں وی پتہ ہوندا ہے، اگر کوئی نیلامی ہووے نا کسے شے دی، اوندا ہک طریقہ کار ہوندا ہے، اوندا ہک پراسیس ہوندا ہے۔ بھئی اخبار اشتہار ہوندا ہے، تشہیر ہوندی ہے، سوشل میڈیا تے دے چھڈن، فیس بک تے، واٹس ایپ تے۔ ایہہ کیہڑی نیلامی ہوئی ہے بھئی جیندا پتہ ہی نہیں لگدا پیا بھئی نیلامی ہوئی وی ہے کہ نہیں؟ اگر تاں نیلامی ہو گئی ہے انہاں رکھاں دی، آہندے ہن بھئی پورے ضلع چنیوٹ دے وچ نا رکھاں دی نیلامی ہو گئی ہے۔ اگر ہو گئی ہے، اچھی گل ہے۔ اگر نہیں ہوئی تے جیہڑے وچوں رکھ وڈھی گئے نو، جیہڑا متعلقہ محکمہ ہے، اس توں پچھیا جاوے بھئی او رکھ کدے گئے۔ اگر ہو گئی ہے تاں ٹھیک ہے، نہیں تے جیہڑے متعلقہ افراد ہن، ذمہ دار افراد ہن، انہاں دے خلاف قانونی کارروائی عمل وچ لائی جاوے۔ کیونکہ ایہہ جیہڑے رکھ ہن، ایندے وچ کجھ سرسبز وی ہن، تے جیہڑے ڈھیر سک گئے نا، انہاں دی نیلامی تے چنگی گل ہے۔ تے اس روڈ تے نویں رکھ وی لائے جاون، کیونکہ رکھاں نال بہار ہوندی ہے، جیہڑے مسافر آندے جاندے نو، او وی انہاں رکھاں دی چھاں تھلے بہندے۔ تے اس توں ہٹ کے جیہڑے ایہہ رکھ ہن، سانوں آکسیجن فراہم کردے، زندگی دیندے۔ امید ہے بھئی تسی بھرا میری اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرسو، جواب وچ اپنا کمنٹ کرسو تے اسی متعلقہ اداریاں نوں مڑ مڑ آکھساں ہے، اگر نیلامی نہیں ہوئی تے جیہڑے وچوں رکھ وڈھی گئے نو، او کائیں وڈھے تے کیوں وڈھے؟ ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر حمید اجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔